یہ حوالے نال جو میں آج غازی خان دے دیرے دا جنا میں اسماعیل خان دے دیرے دے وچ لمے دیرے دا جنا اوبھے دیرے دے سنگت دے وچ کھڑتے میں گال مہار کھڑا کرا دا دوستو انگریز نے سرائکے دی قوت کو توڑن واسطے پیش بندی کرنے ہوئے سرائکی وسیب دی بھن تروڑ کرتے یہ دے حصے بخرے کیتے کچھ حصے صوبہ سرحد دے وچ رلائے تے کچھ نہری نظام نویں نہری نظام دے حوالے دے نال ڈویژن سب ڈویژن بناتے اتھا پنجابیاں دی آباد کاری دا عمل شروع کروایا اساں ڈیرہ اسماعیل خان اور ڈیرہ غازی خان پورا سرائکی وسیب ایک جان والی کار ہا تا ایک طاقت دے نال جبر دے نال سازشیں دے نال ایک انجو انج کیتا گیا تا دوستو جداں سرائکی قومی سوال پیدا تھیا ابھریا تا بنگلے قرائی دے مقام دوتے راجن پور ضلع دا ایک وصبہ ہے ایک شہر ہے محمد پور دیوان ان دے نال بنگلہ قرائن دی وسطی ہے اتھا سرائکی وسیب دے دانشور کٹھے تھے انہاں سر جوڑ تے بہتے تجویز سوچی کہ کیویں اساں سرائکی ادب ثقافت دے فروغ واسطے سرائکی قومی سوال کو میچور کرنے واسطے کیا کوشش کروں چنانچہ اتھا میٹنگ تھئی کانفرنس تھئی پورے سرائکی وسیب تو دانشور شاعر ادیب کٹھے تھے اور میں اعتراف کریں گا کہ ان تاریخی کٹھ دے وچ ڈیرہ اسماعیل خان دی حاضری باقی ضلع کنوں زیادہ ہے دوستو میں رات دے 3 بجے میری جاگ تھی ہے میں ڈٹھے کہ بنگلے قرائی دے برامدے دے وچ باقی لوگ ستے پہ ہن سوڑی پئی پہ ہن تا ایک آدمی ایک جنا ڈیرہ اسماعیل خان دا اے زپ والے بستر دے وچ اپنے آپ کو ڈھکی تے ستا پیا ہا تا میں غور کر کے ڈٹھا تو ڈیرہ اسماعیل خان دا مطیع اللہ خان ہا مطیع اللہ خان تا دوستو یہ طے تھیا کہ پورے سرائکی وسیب دے وچ سرائکی میلے مشاعرے اور کانفرنسیں دے ذریعے سرائکی لوک ادب ثقافت اور سیاست کو فروغ دیتا ویسی اور پہلا فنکشن پہلا میلہ میرے والے دے وچ منعقد تھیا سرائکی لوک شان دے تحت تا ڈیرہ اسماعیل خان دے دوستیں اتھا بھرپور شرکت کی تھی بلکہ شرکت کریں دے رہ گئے گوما یونیورسٹی دی بس ہم دی ہی ڈیرہ اسماعیل خان دے دوست اتھا ہم دے ہم دوستو اے سوال مزید میچور تھے تاساں آج توڑے تساں اے کامیاب جلسہ کرتے تساں اے ثابت کیتے جو ڈیرہ اسماعیل خان اور ٹانک دے لوگ انجرے وہ سرائکی سمجھ دن آپ کو سرائکی زبان بولیں دن اور سرائکی قوم نال تعلق رکھیں دن اور وہ اپنا خواجہ فرید دے وسیب دے نال سرائکی وسیب دے نال جڑ دن دوستو انشاءاللہ تعالیٰ اساں تواری جد و جہد دے نال ہوں توارے شانہ بشانہ ہوں توارے ورکر بنتے اساں جد و جہد دا دے شامل ہوں حصہ ہوں خواجہ فرید آکھیا ہاں جو خواجہ فرید دا ایک شعر ہاں جڈو ہیں رل مل اچھا خیر دماغ جو لائے گے میں آخر دے وچ میں تو اگو مبارکباد دینا کہ تساں لوگ اپنا بیدار آؤ سجاک آؤ جیرے دوست اجن سجاکی دے سفر دے وچ جب دے نہیں ٹرے میں انہیں دی خدمت دے وچ دو چار اپنی ایک نظم جا لینا پیش کرے گا انہیں دوستے واسطے جرے یہ سفر شامل نہیں تھے میں انہیں کو اساں ستے لوگوں اکھیں بھالو ستے لوگوں اکھیں بھالو انت بہر جا خبراں گولو ستے لوگوں اکھیں بھالو انت بہر جا خبراں گولو دیکھو کون تاری بھوئیں تے آمن والے تاری لولوں زہر دے وانگو سردے ویلن تاری روحی تھل دمانش
हौले हौले शाम गरीबां लहंदी पई है। शाम गरीबां क्या होंदी है तो आकू सौधे बेगू सौधे तारी धरती महारानी दे सिर तो लजदा बोछण लासी सारी भोएं ते कब्जे थी सन। सिंध फुरात सड़ी सी, सिंध फुरात सड़ी सी जिंदी मानते तुसा अपने बही कटवे सो थोड़े सारे लाशें दे सिर घोड़े भेजसन। सुते लोको अखी भालो अंत बहर जा खबरां गोलो, सुते लोको अखी भालो अंत बहर जा खबरां गोलो।